ہر کہیں نوں ایہہ پک اے طاقت، ہر کہیں نوں ایہہ پک اے طاقت، حق دے ہتھوں نک اے طاقت۔ مہربانی۔ مہربانی جی، مہربانی۔ بہت اچھے، بہت اچھے، شاباش۔ حالات حاضرہ کہ ہر کہیں نوں ایہہ پک اے طاقت، حق دے ہتھوں نک اے طاقت۔ او کربل وچ شبیر ایہہ دسیا، طاقت حق نہیں، حق اے طاقت۔ نوازش، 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 نوازش۔ مشاعرہ دوہڑے دا بندا جاندا اے، میں دوہڑا گھٹ لکھیا۔ چلو جی۔ طاقت حق نہیں، حق اے طاقت۔ غزل دے شعر۔ موتیاں دے اتھ ہار نکیلے ہوندے ہن۔ موتیاں دے اتھ ہار نکیلے ہوندے ہن، بیر دے کنڈیاں آر نکیلے ہوندے ہن۔ موتیاں دے اتھ ہار نکیلے ہوندے ہن، بیر دے کنڈیاں آر نکیلے ہوندے ہن۔ تے اکھیں نیڑے کر کے توں نہ پڑھیا کر، اکھیں نیڑے کر کے توں نہ پڑھیا کر، اج کل دے اخبار نکیلے ہوندے ہن۔ مہربانی جی، مہربانی، مہربانی۔ اکھیں نیڑے کر کے توں نہ پڑھیا کر، اج کل دے اخبار نکیلے ہوندے ہن۔ تے ہک ادھ سوہنا جگ تے رہ لجپال گیا اے۔ ہک ادھ سوہنا جگ تے رہ لجپال گیا اے۔ او چوکھیاں دے کردار نکیلے ہوندے ہن۔ چوکھیاں دے کردار نکیلے ہوندے ہن۔ اور تھبیاں گتن آلیاں توں ہے یاد آیا۔ تھبیاں گتن آلیاں توں ہے یاد آیا، او سدھ نیتے دے یار نکیلے ہوندے ہن۔ تھبیاں گتن آلیاں توں ہے یاد آیا، سدھ نیتے دے یار نکیلے ہوندے ہن۔ تے آخری شعر ہے کہ ویلے دی ویلے دے ہتھ منہ تیکر آ جانا اے۔ ویلے دے ہتھ منہ تیکر آ جانا اے۔ میرے جو اشعار نکیلے ہوندے ہن۔